چیچنیا دے مسلمان حکمران نے جڑا حضور دا صرف پیالہ کس انداز نال لے گئے پتہ ہے دنیا دیاں وڈیاں کاراں نے منگائیاں اسے طرح کفر مرد ہے این جو حضور نال جدوں پیار ہو جائے گا نا کفر ڈہ پوے گا چیچنیا دے مسلمان نے جس انداز نال حضور دا مبارک نسبت ہے نا پیالے دی اوتھے پیالے دا اتنا احترام کرن جی تے پاکستان جڑا حضور دے نام تے بنے ہوئے گورنر بکواس کرے کہ حضور کالے لکھا سلام ہونے چیچنی والے مسلمانوں تواڈے اوتے تساں دنیا نو دسیا اسی تے پیالے دی نسبت حضور وال ہو گئی اسی اودا جلوس کٹ کے لے گئے ایتھے ملے ملوانے صحابہ نے جلوس نکالا میں کہ صحابہ جڑے کام کیتے جلیا تو تے سوچ بھی نہیں سکدا صاحب اس واسطے حضور نال جدوں پیار ہوئے گا نا تے پھر کفر ویسے ڈہ پوے گا امام شامل اج بھی لوگ من اودا نام لے کے زندہ لوگ امام شامل راتی گھر آئے نا تے آپ دی امی جان بڈھی ضعیف بالکل انہاں کیا فلانے بندے نپے نے انہاں کہ نپے انہاں کہ میں سفارش کر دیا انہاں نو آزاد کر دیو آپ نے امی جان دی گل سن لئی سویرے آپ نے سارے علماء نو بلایا مفتیاں نو بلایا قاضیاں نو بلایا آپ نے فرمایا مجھے ایک مسئلہ درپیش ہے دسو شیخ طریقت بھی ہے نال صرف حاکم نہیں سن پیر بھی سن نال انہاں نو پتہ سی جدوں رسول اللہ اپنی پشت تو کپڑا ہٹا دیتا صحابی نے کہا میں قصاص لینا تے حضور نے ہٹایا نہیں ایتھے تے آ کے عقل بھی مک جاندی امام شامل پھر او اسلام نافذ کیتا نا او تے نہیں نزاع الحق والا منافقانہ اسلام کہندا میرے کو اللہ دین دا چراغ ہے میں کہا تیرے کو اللہ دین چراغ نہیں سی تو قبضہ کیوں کیتا اقتدار جنہاں اللہ دین دا چراغ ہوے انہاں نو دیو پھر عمر بن عبدالعزیز مسیتیوں گھر پہنچے سن اسلام نافذ ہو چکے سے جڑے بددیانت کرپٹ لوگ سن سویرے صبح صادق تو پہلے محل چھوڑ کے فٹ پاتھاں تے ستے ہوئے سن انہاں کہا اب عمر بن عبدالعزیز آ گیا امام شامل فرمایا میری ایک بندہ دسو مسئلہ ہے کہ بھائی جڑا بندہ غلط بندے دی سفارش کرے دی سزا کیوے علماء مفتیاں قاضیاں نے کہا دی سزا اتنے کوڑے مارو انہاں کہا دوسرا مسئلہ میرا درپیش ہے کہ اگر بندہ کوڑے کھان دے قابل نہ ہوئے تے پھر انہاں کہا دا قریب ترین بندہ پھر کوڑے کھائے انہاں کہا میری ماں نو راشا ہے مرن دے قریباً انہاں کہا میری ماں غلط بندے دی سفارش کی تھی شیخ طریقت وقت دا حکمران پشت تو کپڑا ہٹا کے جلاد نو بلاوے کوڑے کھا رہے ہوئے اے اسلام ہے بچو اس اسلام دی اسی گلاں کر رہے ہیں اے اسلام اسی لیانا چاہندے ہیں تخت تے ہاں تے تسی اٹھ کھڑے ہو